السلام علیکم گائز، کی حال ہے؟ تسی ٹھیک ٹھاک ہو؟ میں کہنی ہاں تسی ٹھیک ہو گئے تے اج میں کہہ دسا کہ اسی میرا میاں کہندا ہے کہ اج کچھ پیسے ہلکا پھلکا ہی بنا لے تے اج میں بنا لگی سا میں کہ چلو ٹماٹر پیاز ہی پون لینی ہاں تے ٹماٹر پیاز دی بھجیا کرنے لگی ہاں میں اج نا تے میں تھانوں دکھاواں گی کہ اسی کیجی بنانے ہیں ٹماٹر پیاز دی بھجیا تے یقین مطلب کہ امید کرنی ہے کہ تو پسند آئے گی ٹماٹر پیاز رکھے سی بس اسی دو ہی جی ہاں کھانا لے تے بس اسی پھر انہیں ہی میچے دی ہانڈی بناواں گے تے اسی پنج پیاز لے لینے تے پنج ہی ٹماٹر تے کچھ ہری مرچ تے ہن اسی پکاواں گے ٹماٹر پیاز تے اسی سب سے پہلے پیازاں دی کٹنگ کراں گے Thank you.
چمچ نمک کا پایا ہے، ڈیڑھ چمچ مرچا کا پایا، ٹماٹر پیاز بھی ٹھیک ہے پھر ٹھیک ہے پھر ٹماٹر پیاز بھی
گیا تو اسی ہوں نکار کے دے پلیٹ پا کے سر کریں گے۔ تو چلو گائز، پھر ساری اگر ویڈیو اچھی لگی ہے ساری ویڈیو لائک کر دینا، سارے چینل سبسکرائب کر دینا، تو پھر اگلے ولاگ تھانوں ملیں گے۔ انہیں دیر تک اجازت دو، اللہ حافظ۔